او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، حاضر آں تہاڈا ویر اج دی اک نویں ویڈیو نال لے کے۔ جس طرح کہ تہانوں پتا چل رہیا کہ اپنے کول پینٹراں دی اک لاٹ آئی سیگی تے سیریز ہی چل رہی اے تے لیٹر خریدیا سیگا، تسیں دیکھیا نا ویڈیو پہلے وچ۔ تے اج دو بچے جا رہے نیں دوستو۔ ایہہ جیہڑی ہیگی اے فیمیل ہیگی اے، ایہہ میل اے، ایہہ میل اے دیکھو۔ تے ایہہ میل جا رہیا جی اپنا ایہہ بچے کی، بھائی پھرو جڑانوالے روڈ توں اگے۔ لڑکا خود لین آیا، اڈے چ پہنچ گیا، کہندا کال آئی اے، میں نکلن لگا گھروں، بس تیاری اے۔ تے ایہہ فیمیل آ، فیمیل جا رہی ہیگی آ ایبٹ آباد، تقریباً مری دے نزدیک ہیگے نیں بھائی، اوہناں نے لئی اے۔ علی رضا، تہانوں ملواواں گے اڈے چ۔ آہ میل اوہناں نوں دینا جے۔ تے ایہہ فیمیل جیہڑی ایتھوں فیصل آباد توں پنڈی واسطے کارگو کراؤنی اے، ایہدی ویڈیو تہانوں علیحدہ دکھاواں گا۔ تے علی رضا بھائی نال ملوا کے تہانوں اوہناں دی ویڈیو علیحدہ چیک کرواواں گا اور تہانوں پتا چل جائے گا کہ اوہناں نے میرے کولوں جانور لیا، دوناں نے پیسے بھیجے ہوئے سیگے۔ علی رضا نے ہاف پیمنٹ کیتی سیگی تے ہاف ہی جیہڑی ہیگی آ، ہاف توں زیادہ وی کہہ لو کہ ایہنے اپنا لڑکا جیہڑا ایبٹ آباد والا وا، ایہنے کیتی ہوئی سیگی۔ ایہہ عباسی ناں، احمد عباسی، احمد عباسی ایہدا نام اے لڑکے دا۔ تے ٹھیک اے، ایہہ احمد عباسی تے ایہہ علی رضا بھائی دا پپی جیہڑا ہن ڈیلیور کرن جا رہے ہیگے۔ بچے بہت زیادہ سی، اس کرکے میں کہیا جلدی جلدی یار اپنے لین والے بنو، اپنی خدمت کرو۔ میں اکلا بندہ، سنبھالنے بہت مشکل ہوندے آ، اینے بچیاں نوں ددھ پلانا وی بہت مشکل ہیگا وا۔ تے ایہہ دوستو دیکھ لو فیر، اللہ خیر کرے، بند کر کے لے کے جا رہیا ہیگا اوتھوں۔ تے دوستو ہن احمد عباسی بھائی واسطے جیہڑی فیمیل آ، ایہدی الگ ویڈیو ہیگی۔ علی رضا واسطے بھائی واسطے جیہڑی ہیگی لین لئی خود اڈے چ پہنچیا ہیگا، اوہدی علیحدہ ویڈیو ہیگی۔ تے نکل رہے آں گھروں، اللہ خیر کرے، دوناں نوں حوالے کردے آں ویڈیو، تہانوں اگے دی ملاقات کراواں گے علی رضا بھائی نال۔ اور دیکھو کہ ساڈے بارے، پنجابی شوق دے بارے اوہ کی کمنٹ کردے نیں۔ تے ویڈیو نوں اینڈ تک ویکھو، اچھی لگے سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو، ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک آسانی تک پہنچے گی۔ اور انشاءاللہ اس طرح مزید جیہڑا ہیگا آپاں شوق نوں ودھاواں گے، لوکاں تک پہنچاواں گے۔ اور اک چینل ہور سٹارٹ کیتا لائلپور ٹی وی، کمنٹ دے وچ، ایہہ ڈسکرپشن دے وچ تہانوں اوہدا لنک دیواں گا، اوہنوں سبسکرائب کرو۔ اپنے بھائی نوں جس طرح ایتھے محبت دیندے ہو، اس چینل تے وی فالو کرو۔ تے انشاءاللہ تعالیٰ اس تے اپنا گھوڑیاں دا تے اصیل مرغیاں دا شوق جیہڑا ہیگا اوہ تہاڈے تک پہنچاواں گے، سیل پرچیز دے حوالے نال وی اور شوق دے حوالے نال وی۔ ہن چلدے آں فیر، لیٹ ہو رہے دوستو، نکلدے آں فیر۔ جی السلام علیکم دوستو، ایہہ گڈی ایتھے چیک کر لو، ٹھیک اے۔ ایہہ بچہ رکھوا دتا جی، اوہ پچھے کشمیر گھیو دی گڈی چ پیا اے، ٹھیک اے۔ بابا جی لائلپور پچھے وی کھڑے نیں، گڈی چ بیٹھے نیں۔ تے ایہہ بچہ رکھوا تا جی گڈی دے وچ تے ہن جا رہیا، اللہ خیر کرے، پنڈی۔ فیصل آباد توں پنڈی اپنا اوہ جیہڑے ایبٹ آباد دے بھائی نیں، اوہناں نے کہیا سیگا تسیں ایہنوں پنڈی پہنچا دیو، اوتھوں ارسلان بھائی میں لے لاں گا، کیونکہ اگوں سانوں مسئلہ ہوندا، زیادہ پریشانی بندی اے۔ ایبٹ آباد دی گڈی ہو گئی یا اٹک والی سائیڈ گڈی، اوہ گھٹ ہی جیہڑے گڈی چ رکھدے نیں۔ تے باقی تہانوں میں اک دفعہ گڈی وی چیک کروا دیواں، ٹھیک اے دوستو۔ تے گڈی دا نمبر شمبر وی دکھا دینا، تہانوں اپنا طریقہ کار سارا جیہڑا پتا چل جائے گا۔ اڈے شور بڑا، آواز دا بڑا مسئلہ ہیگا۔ جی تے دوستو، ایہہ گڈی اے، چیک کر لو، ایہہ گڈی دا نمبر اے LES 7675، ایہہ راولپنڈی۔ تے اوہ وچ بچہ رکھوا تا جی پچھے، آہ دیکھو، ٹھیک اے۔ آہ بھائی وی بیٹھے نیں، خیال نال لے کے جائیو، ٹھیک اے، انجوائے کردے جائیو، تہاڈا سفر آسان ہووے۔ تے ایہہ دوستو اپنا طریقہ کار جے، ایہہ صرف دوستاں دے کمنٹ دی وجہ نال نا، اوہناں نے کہیا جی ارسلان بھائی ایہہ دسیا کرو کہ جی تسیں رکھوان دی ویڈیو نہیں بھیجدے، رکھوان دی ویڈیو وی بھیجیا کرو۔ بعض دفعہ بندہ کلا ہوندا تے مشکل ہوندی، میں تہانوں دسدا ہوندا، ٹھیک اے۔ ایہہ انصاف ٹریول والیاں دی گڈی جے، اللہ خیر کرے، پنڈی جا رہی اے، خیر نال جائے تے خیر نال پہنچ جائے، ٹھیک اے۔ بابا جی لائلپور۔ ایہہ وی کوئی شوقین لگدے نیں بھائی، ٹھیک اے۔ اور ایہناں نے نال رکھ دتا اے گڈی چ۔ دوستو اجازت دیو، ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ تے کمنٹ کر کے دسیو کیسی لگی اج دی ویڈیو۔ اللہ حافظ۔